فقير حسين دا ہاتھ نہ پیا میں تھوڑی مدد کر سو فقير حسين دا ہاتھ نہ پیا میں ود پیا دا فقير حسين دا ہاتھ نہ پیا اکبر دی لاش تے آئے میں تو دکھائے انج تے نہیں آئے جویں میں جلدی دے نال پھڑ گیا ریا قران میں ہاتھ رکھ دے نال جویں چھوٹا بچہ قران دی کوشش کردا ہے وقت ہر پھوڑا ہے سوالي اكبر بلا اشتيال ترورو كيا تنم فو او خايا تیری لاش وپیل نئی تاب جگر ویچ رہ گئی تینا لاداوے حد کرو او دھوڑے تاں تیری عمری خان کت بہ رئی سیادہ جائے آگ مطن خدا تینوں شیرا پھڑیا ایرا دل وچ حسرت رہ گئی تیرے پتر خدا یا حسین یا حسین سمن اخد فرق ہر مات میں ارادا دا دلا کرا او کھت بھن سوک میں جو دیو سو دیا جا سی پتر دے کولا شپیلو کیا جربو او کھایا يا حسين يا حسين تسا حق دا کر دیتا جمل اخد فاق جت جاڑی ہے بزرگا دی اللہ سیعت علی لمبی زندگی دے وے آتنی تو اڈا مسائل کوئی نہیں ایک واری مات پڑ تو سما تم دا پرس دے وڑے تمہیں مات پڑ دے لا سیعت دا دا پو او کھایا تیدی لاش روپے رائن دا بجگر ویج رہ گئی تی دولا ناوے کھکے بھوڑے تاں تیری عمری خواہ کھکے بہ گئی سیرہ جاتا آج ہوتا نہ ہوتا ہوتیلو شیرا پھائیا یا دل ویچ حسرتا رہ گئی تیرے پوڑ کسی موچے تو گھاٹ نہیں اتنا بڑا گریا زندگی دراز ہوئے رومنا لے لوگو شفیر پتر دا سر جھول اچ پایا جیڑے جوان اولاد پیو بیٹے تو سا سر جوائے جھول اچ پایا فقیر دا من گیا اے تیرا پتر ہے سیدہ دا ہوتے کیوں نہ نمبا آدھے دے دا ہوتے ملیا ہے تیری داری کھالی ہے جدا بچنے دل آشتی آئے تیری داری شفرے اللہ مان اکبر آدھے بابا جھڑیا میاں دور تواتے چہرے تے کیوں ہے جھڑیا میاں دور تواتے چہرے تے کیوں ہے شپیر دی آوالا دی اکبر تو ہی کماری جھڑیا ہے میں قدم قدم تے جھڑتا آیا اور اوکھیاں ستر تیرے نوجوان مات میں بیٹھے ہو تو سر جوانی امان والی اکبر دی جتی در صدقہ تو سماتا دا فرس لے وڑے شپیر دی آوالا دی اکبر اگے تو حتا نال سلام کرے دا آج ہی کٹ نال آدم بابا ہی کٹ لے ظلم دا سمانے یہ بڑا کیوں برداشت نہیں کر سکتا سیادہ در اکبر آنکھیں میں شکر دکھاوا ہائے
ہاں بابا دکھا فرمایا پھر جتے ہاتھ رکھنے بھی رکھ لے جتے پیر رکھنے بھی رکھ لے اکبر میرے نال وعدہ کر ہلنا نہیں اکبر او دیکھ نبیاں دی کتار لگی ہوئی ہے اکبر ہلنا نہیں آدل بابا جن دے لاکھ کٹ مانا ہلدا میں تے دکھا جانا ماتا کرنا ہے نا دے علی پر کے حسین چرچیے جا ہاتھ رکھے پہلا ہلاوا دتا زمین ہل گئی اکبر آتا میں نہیں ہلیا زمین پر ہلدی ہے سیدا دا زمین نہیں آسمان سینہ نو کیوں بندہ ماتم نہ کرے صدقے ہوئے جتنی میر آپ سے میں پڑھ دارا لیکن مسائب ہو کر کوئی بندہ سینہ پیارا نہ کرے ماتم نہ پرسو دے دارا سے میں پہلے واسطہ دیتا ہے میری لانگری واسطہ نہیں گلے اکبر دے ماتمی سلے دے تو سا ماتم نہ پرسو دے انہیں دوجہ ہی لگوا نبی ایتی پر چھوڑیا آدھے دور چلیے ارسان ہو حسین ہوئے تیسرا ہلاوا دتا پرچی نہیں آئی کیویں پڑا اکبر دی آواز آئی بابا ایویں نہیں نکلنی ایڈیاں دو کڑیاں تیریاں پچھلیاں خاص نہیں بابا اپنا زند میرے سینے تے رکھ اک منے بندہ دے ماتم نہیں کرے گا شکیر اپنا زند سینے تے رکھے کلی پرچی نہیں آئی اکبر بدو یا حسین اللہ گواہ طاقت کوئی نہیں